طیبہ دی گلی ہووے، طیبہ دی گلی ہووے، طیبہ دی گلی ہووے، تے اگے اگے کملی والا، تے اگے اگے کملی والا، پیچھے مولا علی ہووے، پیچھے مولا علی ہووے۔ میں مدنی دی آل دا نوکر، کوئی نہیں میرے نال دا نوکر، میں مدنی دی آل دا نوکر، کوئی نہیں میرے نال دا نوکر، میں مدنی دی آل دا نوکر، کوئی نہیں میرے نال دا نوکر، میں مدنی دی آل دا نوکر، کوئی نہیں میرے نال دا نوکر۔ مالک تو جڑا تن من واری، مالک تو جڑا تن من واری، او ہندا کمال دا نوکر، کوئی نہیں میرے نال دا نوکر، میں مدنی دی آل دا نوکر، کوئی نہیں میرے نال دا نوکر، میں مدنی دی آل دا نوکر، کوئی نہیں میرے نال دا نوکر۔ اور کسی ول تک دائی نہیں، اور کسی ول تک دائی نہیں، آمینہ پاک دلال دا نوکر، کوئی نہیں میرے نال دا نوکر، میں مدنی دی آل دا نوکر، کوئی نہیں میرے نال دا نوکر، میں مدنی دی آل دا نوکر، کوئی نہیں میرے نال دا نوکر۔ سونیا مینو چنوی لگ دے، سونیا مینو چنوی لگ دے، تیری حسن و جمال دا نوکر، کوئی نہیں میرے نال دا نوکر، میں مدنی دی آل دا نوکر، کوئی نہیں میرے نال دا نوکر، میں مدنی دی آل دا نوکر، کوئی نہیں میرے نال دا نوکر۔ کردائی راج دلا دیو تے، کردائی راج دلا دیو تے، او دے غلام بلال دا نوکر، کوئی نہیں میرے نال دا نوکر، میں مدنی دی آل دا نوکر، کوئی نہیں میرے نال دا نوکر، میں